لازم ہیں جیویں مرداں دے حقوق عورت دے اتے لازم ہیں. یہ مماثلت اللہ نے بیان فرمائی کہ جیویں مرد دے حقوق عورت دے اتے پورے کرنے واجب تے ضروری ہیں، انہیں عورت دے حقوق مرد دے اتے پورے کرنے بھی بولو تو صحیح. جب تھجو خود رگڑا کڈی بیٹھے ہو توجہ کرو. ہاں مگر یہ مماثلت تے برابری جڑی ہے یہ بھی تھوڑا جہاں سمجھو. مرد تے عورت خاوند تے بیوی دے حقوق دی جڑا اللہ نے اے فرمائے قرآن پاک دے اندر کہ مماثلت برابری، لیکن صورت دے اندر فرق ہے. اے نہیں کہ جیڑی صورت دے آکام عورت دے ذمے اوہے صورت والے آکام مرد دے بھی ذمے، اے نہیں مطلب. صورت دے اندر مماثلت ضرور ہے، فرق ضرور ہے. مثال دے طور تے مثلا عورت دے ذمے امور خانہ داری، بئی بچیاں دی تربیت، گھر دا معاملہ سنبھالنا، گھر دا نظام ٹھیک کرنا، خاوند دے مال تے او دی عزت تے جان تے اس تے گھر دی حفاظت کرنا، یہ عورت دے ذمے لایا گئے بھی یہ خاوند دے حقوق ہیں. تے مرد دے ذمے لایا گئے کہ تیرے ذمے اے ہے کہ تو انہاں دا نان نفقہ خرچہ رہائش کپڑا تھگڑا پاونا پیونا کھاونا اے تیرے ذمے. او صورت وکھری اے صورت وکھری، لیکن فوقیت تے درجہ تے افضلیت او رب نے مرد نو دیتی ہے کہ کو. اور ایک اور چیز سمجھو، اس دے اندر بھی کوئی اے مطلب نہیں معاذ اللہ کہ اے جڑی مرد نو اللہ نے فضیلت دیتی عورت دے اتے مرد نو حاکم بنائے، اندہ ای مطلب نہیں کہ عورت دا درجہ اس نالوں اس دی وجہ کولوں عورت دا درجہ گھٹ ونجے. کوئی سمجھ آئی؟ مرد کولوں تے عورت دا درجہ گھٹ ہے، لیکن اندہ ای مطلب نہیں کہ عورت بالکل اس دی کوئی قدر تے عزت نہ ہوئے تے اندہ درجہ گھٹ ونجے مرد دے درجے دے ودھن نال. نا اے نہیں مطلب. عورت دا درجہ اپنی جگہ دے اتے انہیں قائم تے برقرار ہے. این انداز نال بلکہ سمجھو ہر ایک اجتماعی معاملہ جتھے ہوئے، کوئی اجتماعی کام کوئی معاملہ جڑا ہے اس دے اندر ایک حاکم تے منتظم دی ایک قسم دی ضرورت ہوندی ہے. ہر معاملے دے اندر اون اجتماعی کام کو اچھے طریقے نال سر انجام دیون واسطے حاکم دی، امیر دی، او اس نظام کو سنبھالن والے منتظم دی ضرورت ہوندی ہے کہ کوئی نہ. کام بھی اجتماعی ہوئے تے ہر کوئی اپنی مرضی نال کیتی رکھے تو کوئی فائدہ ہونا ہے. انہیں کرتے تھوڑا جہاں اتے آ ونجو، ایویں کوئی ملک اس دا نظام ملک دا چلاونا ہے تے حاکم دی ضرورت ہوندی ہے کہ کوئی نہ. انہیں کر کے قبائل دے علاقے انہاں دا نظام ویکھو، انہاں دے اندر بھی ایک حاکم مقرر ہوندا ہے، قائد تے وڈا مقرر ہوندا ہے. انہیں کر کے اسے انداز نال چلو سمجھ لاؤ کہ اس عائلی نظام دے اندر امور خانہ داری دے نظام دے اندر بھی مرد بھی ہے، بیوی بھی ہے، بچے بھی ہیں. اجتماعیت آئی کہ کوئی نہ بڑی. اس نظام کو بھی جو سنبھالنا ہے تے ٹھیک تے درست رکھنا ہے تو بھئی اندے واسطے بھی کوئی حاکم ہونا چاہیے ہے. یہ اگو جڑا اللہ نے فرمایا الرجال قوامون، اے قوام یا قیام یہ جڑا ہے یہ دا مطلب یہ ہوندہ ہے کہیں کم کو اچھے طریقے نال انجام دیون والا. سمجھ آئی؟
سنبھالن والا تے وہ حاکم تے وہ امیر ہوندا ہے، وہی ہوندا ہے۔ ہون اس وجہ واسطے چونکہ اللہ نے اے فضیلت مرد کو جڑی دتی ان دی وجہ ہی ہے، ایک تا سب تو پہلے نمبر دے اتے اگو اللہ نے خود علت پہلی تا بیان کی تھی کہ مرد کو اے فضیلت میں اللہ نے کیوں دیتی ہے۔ کوئی شاید سمجھ آندی بھی ہے؟ پہلے نمبر تے تا سبب اللہ نے اے بیان کیتا اس مرد دی فضیلت دا کہ عورت نو حاکم نہیں بنایا تے مرد کو حاکم بنائے۔ پہلے نمبر تے اللہ نے فرمائے بما فضل اللہ بعضهم علی بعض، اے بعض کو بعض دے اتے فضیلت دیون والا کون ہے؟ اے جڑی فضیلت یعنی مرد نو عورت دے اتے جڑی فضیلت دیتی ہے اللہ نے، اے او دے تقوی دی وجہ کولو نہیں دیتی، او دے عمل دی وجہ کولو نہیں دیتی، اے اللہ دا اپنا فضل ہے۔ بما فضل اللہ بعضهم علی بعض، اے رب دا دیتا ہو یا فضل ہے، اے اللہ نے آپ ہی فضل دیتا ہے۔ اس مرد نو فضیلت دیتی عورت دے اتے۔ ایک گل اے چیز اختیاری تے کسبی کوئی نہیں، پچھلے درس دے اندر بھی گزر چکا۔ اللہ دا فضل جڑا ہے اے کسبی تے اختیاری چیز کوئی نہیں کہ بندہ کسب کر کے اللہ دا فضل گھنے۔ اللہ تا فضل اپنا آپ اپنی مرضی نال جے کوئی چاہندا ہے تاں دیندا ہے۔ اس واسطے ایک تا سبب اللہ نے اے بیان کیتا ہے تے دوجا سبب اگو اللہ پاک نے ہور بیان کیتا ہے۔ اے فضیلت تے مقام اللہ نے عورت دے اتے مرد نو دیتا ہے کہ مرد حاکم ہے۔ مرد کیا ہے؟ حاکم ہے، عورت حاکم نہیں۔ ہون پچھا والا اس پچھلی گل دے اتے گل کیا پئی چل دی آئی؟ اے چل دی پئی آئی کہ جڑے ویلے اے بھی ایک اجتماعی نظام چلاونا ہے، بچے بیوی خاوند، اس دے اندر بھی کوئی حاکم ہونا چاہیدا ہے، کوئی امیر ہونا چاہیدا ہے تاکہ نظام ستھرے طریقے نال چلدا رہے ونجے۔ جڑے ویلے ترائے فریق بن گئے، انہاں ترائے دے وچوں ہن ہر عقل مند بندہ ہے گل سمجھ سکدا ہے کہ بچے دے اندر بھی حاکم بنن دی صلاحیت کوئی نہیں، تے عورت دے اندر بھی، عورت مرد دی بنسبت عقل دے اندر بھی کم ہے، فہم دے اندر بھی کم ہے، علم دے اندر بھی کم ہے، تے جسمانی قوت دے لحاظ نال بھی کم ہے۔ ہر قسم دی قوت علمی، فہمی تے عملی تے جسمانی قوت مرد دی زیادہ ہے تے عورت دی کم ہے۔ لہذا بچیاں کولوں تے عورت کولوں اے درجہ زیادہ جڑا ہے حاکم بنن والا ٹھکدا بھی اس مرد واسطے آئی۔ اس وجہ واسطے اللہ نے مرد نو حاکم بنایا ہے تے عورت نو حاکم کوئی نہیں بنایا۔ انہیں کر کے ہور گل سمجھو، اللہ پاک جو فرمایا ہے بما فضل اللہ بعضهم علی بعض، اللہ نے انج نہیں فرمایا بما فضل اللہ، این اللہ نے نہیں آکھیا کہ اللہ نے مرداں کو فضیلت دیتی ہے عورتاں دے اتے۔ قرآن وچ این نہیں فرمایا اللہ نے۔ لفظ ویکھو قرآن پاک دے، اللہ فرماندے نے بما فضل اللہ بعضهم علی
بعضن کہ بعض کو بعض دے اتے اللہ نے کیا دیتی؟ بولو فضیلت دیتی. جے کولوں کیا مطلب بنیا؟ مطلب قرآن گویا کہ اے پیا سمجھیندا ہے مرد تے عورت نو، میاں تے بیوی نو، خاوند تے عورت نو گویا کہ اللہ نے فرمائے کہ اے تاں ایک دوجے دا جزن، ایک دوجے دا جزن، بعض وچوں یعنی کہ ایک دوجے دا جزن گویا کہ اے بعضہم علی بعضن، بعض کو بعض دے اتے اللہ نے فضیلت چا دیتی ہے. اتھوں اے مطلب پیا ملدا ہے کہ یعنی مرد نو جو ہے فوقیت تے فضیلت دیتی ہے، اے دے نال عورت دا درجہ گھٹدا کوئی نہیں، عورت دا درجہ گھٹدا نہیں. کیویں؟ او انج کر کے سمجھو جیویں مثال دے طور تے سر تے ہاتھ ہو گئے، سر تے پیر ہو گئے، جیڑا درجہ تے مقام بندے دے بدن وچوں سر دا ہے او درجہ ہتھاں دا کوئی نہیں، او درجہ پیراں دا کوئی نہیں. انج ہے نا؟ جیڑی فضیلت سر نو حاصل ہے او ہتھاں کو کوئی نہیں، مگر اوندا اے مطلب نہیں کہ سر دی چونکہ فضیلت جو ہے ہتھیں دی فضیلت تے درجہ ایندا گھٹ گیا ہے، نہیں، اپنے مقام وچ انہاں دا وی درجہ موجود ہے. یا انہیں کر کے جویں دل دا مقام تے درجہ ہے تے جویں باقی بدن دا مقام تے درجہ ہے، ہر جز تے عضو دا مقام تے درجہ اپنا ہے، مگر دل دا درجہ افضل ہے باقی بدن نالو. انچا سمجھو گویا کہ اللہ فرماندے او لوگو بما فضل اللہ بعضہم علی بعض، جویں بعض کو بعض دے اتے فضیلت دیتی ہے. میاں بیوی تا ایک دوجے دا جزن گویا کہ اے ایویں ہیں جو مرد سر تے عورت بازوین، مرد سر تے عورت پیرن پہ، بدن تا وہی کوئی، مرد دل تے عورت باقی بدن ہے. اس واسطے فرمایا بما فضل اللہ بعضہم علی بعضن. تے اس گل نو مزید چا سمجھو جویں اللہ نے ہور جگہ تے ہی فرمایا لباسہن لباس لکم وانتم لباس لہن. او مردو اے عورتاں جڑیاں اے تہاڈا لباس ہیں تے تساں انہاں دا لباس ہے پائے. لہذا اس وجہ واسطے جویں لباس بندے نو بند کر گھندا ہے تے آپس دے اندر لکا گھندا ہے، او دی اندر والی شے نو باہر نہیں کڈن دیندا ہوندا. میاں بیوی دا معاملہ وی ہو جیا ہے. ایتھے اللہ پاک فرماندے مرد نو درجہ تے فضیلت تا میں دتی ہے، لیکن اے دے نال عورت دا درجہ گھٹدا کوئی نہیں. ہاں کوئی سمجھ آئی کہ نہ آئی؟ بما فضل اللہ بعضہم علی بعض. دو گلاں دو سبب بیان کیتے. ایک تا اے ہے کہ اللہ نے چونکہ مرد نو عورت دے اتے فضیلت دیتی ہوئی ہے، اللہ نے آپ دیتی ہے فضیلت، چونکہ بندے مرد دا علم بھی زیادہ ہے، علم بھی کیا ہے؟ زیادہ ہے، عمل بھی او دا آلہ ہے عورت دی بنسبت. ایک تا اے وجہ تے دوجا سبب وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ. تے دوجا سبب اے ہے اللہ نے فرمایا ہے مرد نو حکم دیتا ہے کہ مال تو خرچ کرے سے. کوئی سمجھ آئی؟ بما انفقو
من اموالہم کہ جڑے ویلے کہیں عورت نال نکاح کرنا ہے مہر بھی تائیں دیونا ہے، مہر بھی تائیں دیونا ہے، اس دی رہائش دا انتظام بھی بندہ تائیں کرنا ہے، او دا خرچہ بھی تائیں دیونا ہے، نان تے نفقہ بھی تیرے ذمے ہے۔ اے کم جو مرد دے ذمے ہے اے کم بڑی مشقت والا ہے تے اے مرد پیا پورا کردا ہے، اے عورت دے ذمے نہیں۔ این وجہ واسطے اللہ فرمان دین عورت نو اساں حاکم نہیں بنایا تے مرد نو حاکم بنا دیتا ہے، اے فضیلت مرد نو دیتی ہے عورت نو دیتی۔ سمجھ آئی گل؟ توجہ کرو۔ وَبِمَا أَنفَقُوا مِنْ أَمْوَالِهِمْ مرد اپنے مال وچو عورت دے اتے خرچ کریندا ہے، اے دو سبب موجود، ای وجہ واسطے اے حاکم ہے، عورت حاکم، باقی حقوق تے پورے دیتے گئے عورت نو، اے نہیں کہ ان دے حقوق غصب ہون، بڑی مماثلت نال اللہ نے بیان کر دیتا، تے خیال کرائے ان مماثلت دا یہی مطلب نہیں جی آج کل لوگ کٹھی ودن کہ بھئی اسلام اجتا ہے عورت کو مرد برابر حقوق دو، یہ کیویں؟ مرد آکھے نوکری کرے تے عورت ہی کرے، مرد بینک وچ بہے تے عورت ہی، مرد دفتراں وچ بہے منشی بنے تے عورت بھی، مرد سیکٹری بن سکتا ہے عورت کیوں نہیں؟ بھئی اسلام نے تو پورے حقوق دیتے ہیں، اے مماثلت اسلام ہے نہیں۔ آج ہر بندے دی دوڑ یہ لگی ہوئی ہوندی ہے نا بھی میری بچی فلانی ڈگری حاصل کر ونجے، اتنی تعلیم میری بچی دی ہونی چاہیے۔ آج دور ہی ہو جائے سی تعلیم دے بغیر کیا بن دے، اے نہیں سوچیندا کوئی کہ میری بچی قرآن تے حدیث تا علم سکھ ونجے، اس نالو کوئی وڈی ڈگری ہو رہے، ایک بندہ وہ ساریاں ڈگریاں کھدی ودائے تے او کو قرآن والے علم دا کوئی پتہ نہیں، قرآن اس نہیں سمجھیا، عقیدہ تے ایمان قرآن دے مطابق نہیں بنائی ودا، لاکھ ڈگریاں کدھی ودا ہوئے قیامت والے دن ان دی کوئی ڈگری اللہ قبول کرے سی؟ ول کیا فائدہ آیا یہ ڈگریاں دا؟ بہرحال موضوع وکھرا ہے، ایک کم عورت دے ذمے نہیں، کماونا مرد دے ذمے ہے، گھر دا نظام چلاونا عورت دے ذمے ہے، اس نو سنبھالنا، بچیاں دی تربیت، سب کچھ۔ ہوں ویکھو اے حقوق اللہ نے دس کے اگو اللہ پاک نے فرمائے کہ عورتاں دا جڑا فریضہ ہے وہ کیا ہے، تے صحیح طور تے جڑیاں عورتاں اپنے فریضے کو نبھاون والیاں انہاں دے بارے اللہ نے قرآن وچ دسے، تے جڑیاں عورتاں اپنے فریضے کو صحیح طریقے نال نبھا نہیں سکدیاں انہاں دا ذکر بھی اللہ دے قرآن نے کیتے۔ توجہ ہے، توجہ کرو۔ فالصالحات قانتات حافظات للغیب بما حافظ اللہ، نیک عورتاں، صالح عورتاں جڑیاں اپنے فریضے کو نبھاون والیاں عورتاں ہیں او کیو جی ہوندیاں؟ پہلا فریضہ اللہ فرماندے قانتات، بڑیاں نیک عورتاں او بڑیاں
پاک دامن عورتاں بڑیاں سونے مقام والیاں عورتاں ہوندیاں کہ جڑیاں حافظات للغیب. مرد گھر دے اندر ہوئے تا مرد نو خوش کیتی رکھن. جی مرد گھر وچ کوئی نہیں، گھر دے اندر نہیں، تو والو دے مال تے گھر دی حفاظت کیتی رکھن. ایک روایت دے اندر آیا ہے، مفسر محدثین نے نقل کیتا اللہ دے پاک باز پیغمبر کولوں کہ خیر النساء عورتاں وچوں سب تو چنگی تے بہتر عورت کون ہے؟ اللہ دے پاک پیغمبر نے بیان کیتا سب تو چنگی عورت او ہوندی ہے جدیاں اے صفتاں اللہ نے اتھے ہی بیان کیتیاں. فرمایا اوے کہ جڑے ویلے اذا نظرت الیہا جڑے ویلے تو اس دی طرف نظر کریں، تو دیکھیں تا تیرے دیکھن تے نظر کرن نال تے کو خوش کر دے. جے تو ویکھیں تا تے کو خوش کر دے. اے عورت سب تو بہتر تے چنگی عورت، اے پہلی صفت. تے نمبر 2 اللہ دے پاک پیغمبر نے سمجھایا ہے تے جڑے ویلے اذا امرتہا تو کو کئی کم دا حکم چا دیویں اطاعت کا تیرے اس کم دیو فوراً فرما برداری کرے تے تیرا آکھیا منے. اگو چون چرا نہیں، اگو اپنیاں مجبوریاں تے عذر نہ پیش کرے، بہانے تے ہیلے نہ گولے، بلکہ تو حکم دیویں تے تیری گل نو او من گھنے. حتیٰ کہ ایک حدیث آیا فرمایا کہ عورت تاں اتنی اطاعت تے فرما برداری خاوند دی کرے کہ جے او خاوند آکھے جو اے جڑا پہاڑ لاتھا ای کو چاہ کے رکھاں اتھاں. کیا پہاڑ تے عورت اٹھی کے چاون پہ ونجے پہاڑ نو. کوئی شاید سمجھ آئی کہ نہ آئی؟ یعنی یہ سمجھایا کہ ہن پہاڑ بھلا پہاڑ تا مولوی صاحب کو نہ چوے، پہاڑ تا چاہنا دور دی گل. آج تا مولویاں کو اپنا ڈھیڈ چون مشکل ہو گیا. کھا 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 حرام وہ تو ہوں ڈھیڈ ہی بنائی بیٹھن. یہ کوڑ دی گل نہیں یار، سچ دی گل ہے. حرام جو کھا دی رکھیا اللہ حلال کھاون دی توفیق دے، حرام تو بچائے اللہ. یعنی اے تعلیم دیتی کہ اے کم جڑا بالکل ناممکن تے محال کم میں کتھے ہو سکتا ہے. یعنی اہمیت دسی گئی ہے کہ خاوند مرد دا حکم پورا کرنا اتنا ضروری ہے کہ وہ پہاڑ دے چاون دا حکم دیندا تا دیر نہ کر. اتنا فرما برداری ہونی چاہیے. سمجھ آئی گل؟ ہاں تا فرمایا جڑے ویلے تو حکم دے تے تیرا حکم پورا کرے تے جڑے ویلے تو گھر کولوں غائب ہوئے کہیں دنیا دے اپنے کم دے اندر یا دین دی مشغولیت دے اندر گھر تو جڑے ویلے تو بندہ غائب ہوئے والو عورت کیا کرے؟ حافظت فی اموالہا والو عورت دے ذمے والو مال دی بھی حفاظت کرے، گھر دی بھی حفاظت کرے تے نال دے نال
اپنے نفس تے عزت تے آبرو دی بھی حفاظت کیتی رکھے، نہ تیرے گھر دے مال دے اندر عورت خیانت کرے، نہ اپنے نفس تے جان تے عزت تے عصمت دے اندر او جڑی او دی عزت تے جان تے نفس تے عصمت او تے خالص اللہ نے او دے خاوند واسطے کیتا ہے، لہذا اے حکم دیتا ہے سب تو چنگی عورت جیڑی مرد دے کنڈ پچھوں او دی عدم موجودگی دے اندر او دی غیبت دی حالت دے اندر ہی او دے مال دی بھی حفاظت کرے، او دی عزت تے آبرو دی بھی حفاظت کرے، او دے گھر دی بھی حفاظت کرے، تا اے عورت سب تو بہتر ہے۔ اے نہیں کہ مرد دے سامنے تا سب کچھ کیتی رکھیا تے جے او کانڈ ولاوے تو مدی ساری آج ایوی روٹین چل دی پئی ہے نا، ہاں تے جتھو ہاتھ لگے تو او سامان او دا مال کوئی جائیداد کوئی پیسہ ہے تو او چاہ کے تے پیو ماں نو دیتی رکھیا۔ کوئی سمجھ آئی؟ اتھیں ایک اور گل سمجھو، مسئلے دی گل ہے، چونکہ مرد دا ملک الگ ہے، عورت دا مال ملک الگ ہے، حتیٰ کہ مرد دا کوئی مال تے پیسہ یا کوئی چیز اس گھر دے اندر ہے، خاوند گھر دے اندر موجود نہیں، عورت نو اتنا بھی اجازت کوئی نہیں کہ اس مرد دے مال تے پیسے دے وچوں چاہ کے تے وہ صدقہ کر چھوڑے، کہیں فقیر نو چا دے وے نہ، کیوں وہ دی اجازت جو کوئی نہیں۔ ہاں یہ وکری گل ہے کہ خاوند دے طرفوں اگر اے اجازت دتی ہوئی ہوئے کہ کہیں ویلے میں اگر نہ ہوں تو کوئی صدقے خیرات دی ضرورت پائے گئی ہے تو میرے طرفوں اجازت ہے وہ تو دے چھوڑیں، وہ تو ایک وکری گل ہے۔ تو جے اگر اجازت نہیں ول انجے کر کے دوجی طرف آ ونجو، عورت دا مال تے اس دی جائیداد تے او دا پیسہ یا کوئی چیز ہے تے انجے کر کے خاوند کو بھی اجازت کوئی نہیں اس عورت دے مال چاہ کے صدقہ کرے یا خیرات کرے یا اپنی استعمال دے اندر لاوے تے خرچ کرے، نہ اس نو اجازت نہیں، چونکہ او دا ملک ہے، تیرا تو ہے کوئی نہ۔ اس دا خیال رکھنا ہے، اے حقوق ہیں۔ قرآن سمجھو، اللہ پاک فرمان دین فالصالحات قانتات حافظات للغیب بما حفظ اللہ۔ اللہ پاک فرمان دین یعنی کہ قرآن نے اے سمجھایا ہے مرد دی عدم موجودگی دے اندر جڑے ویلے گھر دے اندر موجود نہ ہوئے اس دے مال دی بھی حفاظت کرنا تے اس دی عزت تے آبرو، عورت اپنی عصمت نو بھی محفوظ رکھے، اپنے نفس نو بھی محفوظ رکھے، خاوند جڑے ویلے گھر دے اندر موجود کوئی نہ ہوئے او دی عدم موجودگی دے اندر اس دی حفاظت کرنا بڑا مشکل کام ہے، بڑا اوکھا کام ہے۔ اس وجہ واسطے اللہ پاک فرمان دین جے اے عورت دیانت دار امانت دار اے دے اندر امانت تے دیانت تے دل دی نیت اگر صاف تے ستھری ہے، اللہ پاک فرما دینے مشکل کام میں عورت دا کام کوئی نہیں کہ اپنی او اختیار نال سارا کچھ حفاظتہ کر سکے، مگر جو دے دل دے اندر امانت تے دیانت تے صدق دل والا مادہ موجود ہے تو اللہ فرما دین بما حفظ اللہ،
اتو اللہ دی اپنی حفاظت بھی نال چلنی ہے، اللہ دے امان نال، اللہ دی دتی ہوئی حفاظت نال او عورت او دے مال دی بھی حفاظت کر گھنسی تے او دی عزت آبرو نو بھی محفوظ رکھ سکسی۔ جے دل دے اندر کوئی ہور فطور موجود ہے تول اللہ دے طرفوں امان تے اللہ دی حفاظتیں ہٹ ویندیاں ہوندیاں، جڑے ویلے خلاف ورزی ہو ونجے تولے گل بن ویندی ہوندی ہے۔ اس وجہ واسطے اللہ نے فرمایا میں اللہ پاک حکم پیا دینا نیک عورتاں دی صفت اے ہوندی ہے۔ اللہ پاک میریاں تواریاں ماواں بہناں نو ساڈیاں عورتاں نو بھی اللہ ایہو جیاں صفتاں اختیار کرن دی توفیق دے۔ اگے ویکھو اگوں آیت دا اگلا حصہ معاشرے دی اصلاح واسطے اگلا قانون اللہ نے بیان کیتا ہے، واللاتی تخافون نشوزہن، ہن انہاں عورتاں دا گویا کہ ذکر ہے جڑیاں عورتاں نافرمان ہوئن، جڑیاں عورتاں نافرمان۔ اللہ پاک فرماندے ہیں واللاتی تخافون نشوزہن، او عورتاں جیڑی عورت دے کولوں بندہ تے کو خوف تے خطرہ محسوس پیا تھیندا ہے تے کوئی اندیشہ پیا لگدا ہے کہ اے میری بیوی میری عورت جیڑی ہے نشوزہن تے کو او کرائن مل دے پین کہ میری نری نافرمانی دے اتے تلی ہوئی ہے اے عورت جیڑی ہے۔ جے اگر اے اندیشہ ہے اے خطرہ ہے عورت نافرمان بندی پئی ہے تیریاں نافرمانیاں کرنا شروع کر دیندی پئی ہے تو وقت تو کیا کرنا ہے؟ انہاں نافرمان عورتاں واسطے وقت کیا حکم اللہ نے دیتا ہے کہ کیڑے طریقے نال انہاں دی اصلاح کرنی ہے، کیویں انہاں نو سمجھاونا ہے۔ یہ گل پوری کر نہ چھوڑوں، پتہ ہے زندگی ساتھ نہ دے، توجہ کرو اس واسطے پریشان نہ ہوئی ہے۔ جتنا دیر قرآن دے درس وچ باسوں انشاءاللہ اللہ دی رحمت وسدی راسی۔ اللہ پاک فرماندے ہیں پہلا دفعہ اللہ نے اے لایا ہے، پہلا طریقہ اے ہے عورت اگر نافرمانی کریں دی پئی ہے تو پہلا طریقہ اے ہے اللہ پاک فرما دین وال ایویں کرائے اے جڑیاں نافرمان عورتیں انہاں نو سمجھاؤ، کیا کرو؟ نصیحت کرو لسان نال زبان نال، یعنی اپنے آسان لفظاں دے اندر سمجھو، پیار نال اچھے طریقے نال چنگے طریقے نال انہاں نو بہا کے سمجھاؤ تساں، یعنی کون خاوند سمجھاوے، کوئی اور نہیں، تریجا بندہ نہیں۔ فائزو اے چونکہ پچھو جی میں گزر چکا ہے، سبحان اللہ قربان جائیے اللہ پاک جی تیرے سمجھاون تو تیرے قرآن مقدس دے نزول تو ہی قربان جائیے۔ اللہ پاک فرمان دینا او بندہ غور کریں خیال کریں، اے آخر میاں بیوی دا معاملہ جو ہے گھر دے اندر تا رکھے ہوئے برتن بھی کدے کھڑے پوندے ہوندے ہاں، اس واسطے متا اے تھوڑی جہی کوئی گل ہوئے تے تو اکا کھڑے پویں، کوئی بندے ہی میں تھڑکے ودے ہوندے نا، وہ تھوڑا جہاں کھڑکار ہی میں ملے صحیح کتا ہونے کو۔ اللہ فرمان دے نانا تو قرآن پچھو سن چکا ہے میرا بندہ کہ تسا میاں بیوی
یعنی ایک دوجے دا جز وے، ایک دوجے دا حصہ بن چکے وے، ایک دوجے دا تساں لباس وے، لہذا میاں بیوی دی گل اے اندر گھر دی گل اے، صرف میاں بیوی دی حد تک رہے، اے گل باہر نہ نکلے۔ میں اللہ نو اتنا بھی برداشت کوئی نہیں، تا انسان دی عزت دے خلاف ہے، تا انسان دے، تا مسلمان مومن بندے دے وقار تے عزت دے خلاف ہے۔ تیری میاں بیوی دی عزت والی گل ہوئے تے باہر دنیا کھڑی سن دی ہوئے، باہر دا محلہ تیرے اس گلاں نو اندر والیاں گھر دے گلاں نو کھڑا سندا ہوئے، اے تیری عزت دے خلاف بندا ہے، تیرا وقار مکدا ہے۔ اس واسطے تیرے وقار تے عزت نو برقرار رکھن واسطے مولا حکم پیا دینا، فائزو تساں انہاں نو سمجھاؤ چنگے طریقے نال، انہاں نو نصیحت کرو۔ او کرمالی اللہ دی بندی، کیوں خام خام مینوں ہی پریشان پئی کریں دی ہے، اے گلاں باہر نکل ونجنیاں، لوگ دنیا کیا آکسی مولوی صاحب دے گھر اے حال ہے، لوگ کیا آکسی خان صاحب دے گھر اے حال ہے، لوگ کیا آکسی باہر دنیا دا وکیل بنیا ہے گھر دا اے حال ہے، لوگ کیا آکسن ملک صاحب چودھری صاحب خان صاحب تے انہاں دا روز میاں بیوی دا جھگڑا گھر دا لگا رہ ویندا ہے۔ اللہ فرماندے نا نا اے گھر دیاں گلاں باہر نہ نکلن، گھر دیاں گلاں گھر مکاؤ، آپ میاں بیوی مکاؤ۔ فائزو آپ مکاؤ، باہر گلاں نہ کڈو، باہر نہیں نکلنیاں چاہیدیاں، اے پہلا طریقہ اصلاح دا۔ بھلا ہن ایمان نال دسو ساڈا عمل ہے ایندے اوتے؟ اللہ اکبر، ول ہی گلوں نتیجہ ہی ول دیکھو سامنے۔ اللہ ساکو قرآن تے عمل دی توفیق دے وے۔ اللہ اکبر کبیرہ، توجہ کرو، ایک گل فائزوہن، لیکن کئی ایسے گھرانے موجود، کئی تساں بھی تجربہ کیتا ہویا ہو سی، زندگی گزر گئی 60 سال 70 سال یا جتنی زندگی اللہ نے دتی آئی، زندگی تا مک ویندی ہے، مگر باہر معاشرے تے محلے دے اندر دنیا کوئی نہیں سندی کہ کدے انہاں دا کوئی میاں بیوی دا جھگڑا لگا ہوئے۔ تو تہاڈا کیا خیال ہے، کیا کدے ہی نوک جھوک نہ تھی ہو سی؟ ضرور تھی، ضرور ہوئی ہو سی، مگر اوے لوگ ہوندن جڑے قرآن پاک تے نظر رکھی ودے ہوندے نے، جویں قرآن پاک حکم دیندا ہے مرد بھی اسے تے عمل کیتی ودا ہے، عورت بھی اسے دے اوتے عمل پئی کریندی ہے، چونکہ قانون قرآن دا ہے، رب دے قرآن دا فیصلہ ہے، محمد سونے سہی جوان دا فیصلہ ہی ہوئے، اس واسطے چونکہ انہاں قرآن تے بھی عمل کیتا ہے، پیارے پیغمبر دے فرمان دے اتے عمل چا کیتا ہے، اس واسطے زندگی دی تو گڈی دی لائن ٹوٹ گئی ہے، زندگی مک گئی ہے، زندگی کھٹ گئی ہے، او گھر دی جیڑی نوک جھوک ہوندی رہی ہے، گھر دے اندر جیڑی اونچ نیچ ہوندی رہی ہے، میاں بیوی آپ نمٹیں دے رہ گئے، نال دیاں نو پتہ لگا کوئی نہیں۔ انج کر کے زندگی بندہ گزارے، ول ویکھو جو اللہ دیاں رحمتاں کیویں آندیاں ہوندیاں۔ نمبر 2 اللہ پاک فرماندے نے او بندہ، او مردا، جے تو اے طریقہ بھی اختیار کیتی تے او کرمالی سکھ دی کوئی نہیں، یا دوجے لفظاں وچ تے کو لکھ دی، انجا تے کو لکھ دی کچھ نہیں، تو سمجھیندا ہے تے اس نو پرواہی۔ دوجا طریقہ اللہ دا قرآن پیا دسیندا ہے، ول کیا کرو، وہجرو خن فی المضاجع، اے دوجا طریقہ
اللہ پاک فرماندے تیرے سمجھاون دے باوجود جے عورت نہیں سمجھ دی انہیں نہ فرمانی تے تلیے والمت کو حکم پیا دینا سمجھاون دی نیت نال سمجھاون دی غرض نال ہور تیرا کوئی مقصد نہیں ہونا چاہیدا وت کے کریں واجروہن فی المضاج والیو جیاں عورتانوں بستر دے اندر الگ چھوڑ دیویں کلا چھوڑ دیویں تو اپنا بستر وات الگ کر چھوڑ بستر کٹھے کوئی نہ رکھے یعنی کہ اے قرآن پاک پیا سمجھیندا ہے اللہ نے اے تعلیم دیتی ہے واجروہن فی المضاج تو الگ لیٹیں بستر اپنا الگ کر دیویں مگر مکان الگ نہ کریں قرآن ہے مکان الگ نہ کریں بستر الگ کریں سمجھاؤن دی نیت نال اس تے اندر جماعت صحبت بھی اپنے آپ وچے آ گئی جداں بستر الگ کی تئی تا اگلی گل تے اپنے آپ ہی الگ ہو گئی اس وقت بعض مفسرین نے وہ معنی مراد کی دے گل ہوا ہکا بن دیئے واجروہن فی المضاج مکان ہکوئے لیٹے تے اسے مکان مگر صرف اپنا بستر الگ کریں بسترہ تیرا الگ ہونا چاہیے ہے تاکہ عورت نو تنبیہ ہوئے تے او سمجھ ونجے کہ میرے قصور دی وجہ کو لوے سزا پئی مل دیئے لہذا تا کر کے او تیری فرما برداری دے اتے واپس لوٹ آوے تے نہ فرمانی کرنا چھوڑ دے سمجھ آئی تا کر کے اللہ دے پاک پیغمبر کو ایک روایت دے اندر آندا ہے یہ گل اللہ دے پاک پیغمبر کی تھی تنبیہ کر واجرہن انہاں نو سمجھا تا صحیح بندہ تے ایویں سمجھاویں بستر تیرا الگ ہونا چاہیے مکان الگ نہ کریں کوئی سمجھ آندی پی ہے یعنی کہ عورت بیوی ایک کمرے تے تو خود بسترہ چاہتے یہ جب تھکا ویندا ہوں جو تھجو آکے میں بے کمرے جوال ہوں تھجو گلی تو ہی باہر ویندا نا کیوں گل سمجھو این وجہ واسطے یہ طریقہ اگر مکان بھی تو الگ چا کرے سے تا اس تے نال ایزا بھی بہت بڑی زیادہ ہے عورت واسطے تے دوجے نمبر دے ہوتے سب تو بڑی گل اے ہے اتھاں وال فتنے تے فساد دا خطرہ زیادہ ہے کیوں مقصد تے آئی اس نو سمجھاونا تے جلے تو تھجو مکان ہی چھوڑی وینا ہے وال انا ود سی کے گھٹ سی بولو ود سی نا فتنہ ود سی گھٹنا دا کوئی نہیں اس واسطے بستر الگ کرنا ہے مکان الگ کوئی نہیں کرنا نمبر 3 یہ طریقہ بھی کیتا ہے وت بھی اس لکھیا کوئی نہیں تے سکھی کوئی نہیں اللہ پاک فرماندے ہون تریجے نمبر دے اتے تے کوئی اجازت مالا دیندا پیاں وَضْرِبُوهُنَّ ایو جیاں نا فرمان عورتانوں والمالت کو کچھ مارن دی بھی اجازت دیندا ہاتھ اٹھا سکدائیں والمار سکدائیں ایو جیاں عورتانوں وَضْرِبُوهُنَّ مار تا سکدا ہے اجازت دیتی ہے مباح دی حد تک تے گل مگر اعتدال دی حد تک رکھیں توجہ نال گل سنائے اللہ دا قرآن معاشرہ پاک کریندا ہے تے ستھرا کریندا ہے اتنا مار نہ دیویں جڑی تیری مار مارن نال
عورت دے بدن دے اتے کوئی داغ پائے ونجے کوئی زخم ہو ونجے اتنا مارن دی اجازت نہ قرآن نے دیتی ہے نہ محمد جوان نے دیتی ہے مجبوری دی وجہ کولوں اے وی اس نو نصیحت کران واسطے سمجھاون دی غرض واسطے تا حکم تیجے نمبر تے دیتا ہے وَضْرِبُوهُنَّ مار تا سکدا ہے تے ہور گل نال ہی سمجھو تے انجے کر کے چہرے تے بھی مارن دی اجازت کوئی نہیں دیتی منہ تے تھپڑ نہ مارے عورت نو بیوی نو منہ تے تماچا مارن دی اجازت نہیں دیتی اللہ دے پاک پیغمبر نے لا تضربوہم